سب نو سینے لانے والا آ گیا رحمتاں برسانے والا آ گیا رحمتاں برسانے والا آ گیا سب نو سینے لانے والا مسلمانہ میلاد اس بچی نو کرنا چاہیے کہ جب حضور دنیا دے تشریف لے جنہ بچیاں وہ زندہ دفن کیتا جاتا ہے میرے کریم آقا نے جو ویکھیا میرے آقا نے فرمایا لوگو اللہ نے میرے نال وعدہ کیتا ہے کہ میں جنوں بیٹیاں دیواں ایک یا دو بیٹی دے دواں فرمایا کہ انہاں دی پرورش کر کے سنت دے مطابق انہاں دا نکاح کرے گا میرے آقا فرمایا کہ کل قیامت والے دیہاڑے جنت وچ میرے نال انج داخل ہوے گا جویں میریاں دو انگلیاں نے تے میرے آقا دا میلاد انہاں بچیاں نے سر جھک کے کیتا تے نالے اعلان کر دیا نے کہ سب نو سینے لانے والا آ گیا سب نو سینے مسلمانوں میلاد اس ماں دے پیو نو کرنا چاہیے اس بڈھے نو میلاد کرنا چاہیے میرے آقا علیہ الصلوۃ والسلام جو دنیا دے تشریف لے آئے ہیں لوگ اپنے ماں دے پیو نو منڈیاں دے وچ لے جا کے بیچدے نے لوگ اپنے ماں دے باپ تے ظلم و ستم کردے نے کوئی اپنے ماں دے باپ کو گھوڑیاں نال پیا ماردا ہے کوئی منڈیاں دے اندر جا کے بیچ رہا ہے لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا دے تشریف لے آئے میرے آقا نے فرمایا لوگو جنت ستاں آسماناں دے اوتے وے میں رب دی جنت ماں دے پیراں دے تھلے رکھ دی فرمایا میں رب دی جنت ماں دے قدماں دے تھلے رکھ دیتی ہے ماں دی خدمت کر لے ماں دی تابعداری کر لے فرمایا پیو جنت دا دروازہ آئی ماں دے پیراں دے تھلے جنت ہے اگر انہاں دی عزت کرے گا رب بغیر حساب تو جنت دے گا اس ماں دے پیو نے پھر سر جھک کے آکھیا کہ سب نو سینے لانے والا ہتھاں دے جھنڈے بنا کے آکھو رب سب نو سینے لانے والا آ گیا سب نو سینے لانے والا ہوگی بچی دی گل ماں تے پیو دی گل ساڈے واسطے کی بخاری دے اندر روایت ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت ابو ہریرہ فرماندے نے ابو سعید خدری فرماندے نے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ لوگوں میرے آقا نے فرمایا کہ لوگوں یاد رکھنا کہ جدوں میت نو قبر دے اندر دفن کیتا جاندا ہے میرے آقا نے فرمایا کہ قبر دے اندر میت کولوں تین سوال ہونے نے فرمایا من ربک دس تیرا رب کون ہے ماں دینوں کا تیرا دین کیے ما کنتا تقول فی حق هذا الرجل بس اس نبی دے متعلق دنیا تے یہی کہنا ہے ناس ہے مسلمانہ ذرا غور کری میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو جڑا حضور دی محبت لے کے جائے گا جڑا حضور دا عشق تے پیار لے کے جائے گا جڑا حضور دا کلمہ پڑھدا ہویا دنیا تو جائے گا تے جدوں نکیرین سوال کرن گے ما کنتا تقول فی حق هذا الرجل بس جڑا نبی پہ آندا ہے اس نبی دے متعلق دنیا تے کی کہنا ہے ناس ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں سوال ہوے گا ما کنتا تقول فی حق هذا الرجل بس اس نبی دے متعلق دنیا تے کی کہنا ہے ناس ہے اس وقت مصطفیٰ دا غلام اپنے آقا نو قبر وچ آندا ویکھے گا تے فرشتیاں نو نکیرین نو آکھے گا فرشتیو ویکھو فرشتیو او ویکھو او میرا بخشونے والا آ گیا او میرا بخشونے والا مسلمان جب حضور دی قبر جب پہچان لینی ہے دنیا دے حضور دا ذکر کریا کر حضور دے درود پڑھیا کر حضور دی تابعداری کرنا ہے حضور جڑی شریعت لے کے آئے ان تے عمل کرنا ہے پھر مل کے کہنا ہے سانو بخشونے والا آ گیا سب نو سینے لو